بسم اللہ الرحمن الرحیم۔ ہیر دا جوگی کولوں واپس آؤنا۔ ہیر جدوں جوگی کولوں واپس آئی تے سہیلیاں دی نظر وچ آ گئی۔ سہیلیاں نے آؤندی نوں ویکھیا۔ تو بادشاہ فرماندے نیں، ہیر آوندی سئیاں دی نظر پئی۔ مست ہست جیوں بہت خوشحال آئی۔ جیویں بت وچوں اٹھ جان دوڑی، ہو، او تیویں گھراں نوں ہیر سیال آئی۔ تے اج سکھ دے نال سہاوندی اے، دلوں دکھ دے لاہ جنجال آئی۔ او تیویں پا دیدار محبوب والا، غم سٹ کے ہو نہال آئی۔ او مکھ یار والا چانن اکھیاں دا، اکھیں ویکھ چانن خوشی نال آئی۔ رب وچھڑے یار ملا دتے، او دلوں غماں دا لاہ زوال آئی۔ تے اگے ویندیاں گئی سی او نمو جھانی، مست یار دے شوق دے نال آئی۔ او سئیاں ویکھ کے لگیاں دین طعنے، او ہیر جوگی دا پا وصال آئی۔ اج سدھراں دل دیاں لائیاں سو، بھاویں جندڑی کڈھ ابال آئی۔ وارث شاہ سہاگے تے اگ وانگوں، او سونا کھیڑیاں دا سبھو گال آئی۔ تے کھیڑیاں دیاں دو کڑیاں سن، جنہاں دا ناں رائباں تے سیرفاں سی۔ جدوں رائباں تے سیرفاں نے ہیر نوں ویکھیا تے اوہ ہیر نوں ویکھ کے مخول کردیاں نیں۔ بادشاہ فرماندے نیں، رائباں سیرفاں دے ہیر نال آؤندی نوں ویکھ کے باغ وچوں تے مخول۔ اوہ بادشاہ فرماندے نیں، اگوں رہ صاحباں صرفاں بولیاں نیں، کیہا متھا توں بھابیے کھیڈیا، آئی بھابی آکھ کی لبھیوئی ٹہکائیے۔ او نی سوئن چڑی وانگوں رنگ پھیر آئی، تے موئی گئی سیں جیوندی آن وڑیے۔ ایہہ سچ آکھ کی سچ سہیڑیا ای، او اج رنگ تیرا بھلا نظر آیا۔ او سب سکھ تے دکھ نبیڑ آئی۔ نین شوخ بنے رنگ او چمکایا، کسے جوبن دا کھوہ گیڑیا۔ آئی ہاتھی مست عاشق بھاویں باغ والا، ہاں، نی تیری سنگلی نال کھیڈ آئی۔ او قدم چست تے صاف کنوتیاں نیں، ہتھ چابک اسوار نے پھیریا۔ آئی وارث شاہ اج حسن میدان چڑھ کے، او گھوڑا شاہ سوار نے پھیریا ای۔